بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے ہے جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، داتا ہے، گنج بخش ہے، رنج بخش، بگڑیاں نو بنانے والا، بے اولاداں نو اولاد عطا کرنے والا او اللہ ہے۔ درود و سلام نبیاں دے امام، پاسبانہ دے پاسبان، امام اعظم، امام کائنات، امام النبیین، امام الاولین والآخرین، امام المجاہدین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، میرے اور تہاڈے دلاں دی بہار اور رونق جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسط، رحمت و بخشش دی دعا آل رسول واسطے، اصحاب رسول واسطے، تابعین واسطے، تبع تابعین واسطے، اولیاء کرام واسطے، بزرگان دین واسطے، رحمہ اللہ تعالی علیہم اجمعین۔ حضرات محترم، تقریباً 8 یا 10 دن ہوئے نے کہ ساڑے کولو رمضان المبارک دا پیارا مہینہ جدا ہویا ہے۔ بہت کم چہرے نے کہ جڑے او دے جان تو بعد غم زدہ نے، پریشان نے، اور پریشانی دی وجہ کی ہے کہ کہیں ایسا تو نہیں کہ اسی اس رمضان المبارک دے مہینے دے اندر اپنے اللہ کولو گناہاں دی معافی مانگ لئیے کہ نہیں مانگ لئی۔ ساڈا رب ساڈے نال راضی ہویا ہے۔ کچھ لوگاں نے اے رمضان دا مہینہ گزاریا سی تے اس رمضان دے مہینے نو سحریاں بھی کیتیاں، افطاریاں بھی کروائیاں، لیکن اس دے باوجود بھی وہ لوگ لعنت دے مستحق بنے۔ وہ کون لوگ نے جڑے لعنت دے مستحق بنے؟ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمائے، کائنات دے لوگو میرے کول جبرائیل علیہ السلام آئے، آ کے کیا سونیا جڑا بندہ رمضان المبارک دا مہینہ پا لیندا ہے لیکن اس دے اندر اللہ رب رحمان دے کولوں اپنے گناہاں دی بخشش حاصل نہیں کردا، فرمایا اس بندے تے میری بھی لعنت ہے، رب رحمان دی بھی لعنت ہے، محمد رسول اللہ دی بھی لعنت ہے۔ ہن ویکھنا اے وے، سوچنا اے وے، کیونکہ ہن اسی معافی رمضان دا مہینہ تو نہیں، لیکن سوچنا اے وے کیا اسی رمضان دے اندر اللہ کولوں معافی منگی سی کہ نہیں سی منگی؟ کوئی ایک رات ایسی، کوئی ایک دن ایسا گزاریا کہ جس دن اسی اللہ نو آکھیا ہوئے مالکا
میرے گناہاں نو معاف کر دے۔ حضرات آئیے انسان نو کیویں پتہ چلے گا کہ اللہ تعالیٰ دے کولوں معافی منگنی ہے، کیویں منگنی ہے اور اب ہے کیویں دا؟ جدوں تک بندہ اس قرآن نو نہیں پڑھے گا، اللہ دا تعارف نہیں ہوئے گا، جب تک سونے نبی پاک علیہ السلام دی سیرت نو نہیں پڑھے گا، اس بندے نو تعارف نہیں ہوئے گا کہ میں اللہ دے قریب کیویں جانا ہے، کیڑا رستہ ہے، کیڑا طریقہ ہے کہ میں مالک کائنات دے قریب جا سکدا۔ حضرات آئیے تمہیدی باتاں یاد رکھیا جے، اختتام تے اپنی تمہید نو نال ملاواں گا اور اپنی گفتگو نو سمیٹاں گا۔ حضرات آئیے جدو بندہ اس قرآن نو پڑھ دے انسان دی زندگی دے اندر تبدیلی آندی ہے۔ جدو بندہ قرآن نو پڑھ دے بندے دا دل کر دے کہ میں قرآن دے مطابق زندگی گزاراں، میں قرآن دے مطابق اپنے شب و روز گزاراں، میں قرآن دے مطابق اپنے معاملات گزاراں۔ آئیے میں اس قرآن نو پڑھے اور اس قرآن نو پڑھ دیاں میں کنہ تک پہنچے ہوں، مینوں کنہ دا تذکرہ نظر آئے۔ آئیے اللہ دا قرآن سنیے اور میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے، درود محبت نال پڑھنے، پیار نال پڑھنے، شوق نال پڑھنے، الفت نال پڑھنے، چاہت نال پڑھنے، کیونکہ جدو آقا تے درود پڑھو گے مالک کائنات تہاڈے سارے غم اور پریشانیاں دور فرما دے گا۔ جدو بندہ نبی پاک علیہ السلام تے درود پڑھ دے۔ آئیے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا تے نبوت آن دی ابتدا وے اور مالک کائنات جبرائیل علیہ السلام نال ہم کلام ہو رہے نے اور جبرائیل نو کہہ رہے نے جبریل ایک قرآن لے کے جانے زمین تے جانے۔ جبرائیل علیہ السلام کی کہندے نے الہ العالمین دا قرآن اعلان فرما رے، اللہ فرماندے نے جبریل چل زمین تے جانا۔ جبریل کہندے نے مالکا میں زمین تے کی لین جانے، اللہ فرماندے نے جبریل میرا قرآن اٹھانا، اس قرآن نو زمین تے لے کے جانے، اس قرآن نو زمین تے سونے محمد تک پہنچانے صلی اللہ علیہ وسلم۔ اللہ جبریل فرماندے نے مالکا اے کیڑا کوئی اوکھا کم میں تو مینوں توراۃ دتی، میں تیرے نبی نو دے کے آ گیا، تو مینوں زبور دتی، میں تیرے سونے نبی دی گود دے اندر رکھ کے آ گیا۔ مالکا تو مینوں انجیل عطا کی تھی، میں تیرے سونے نبی نو دے کے آ گیا۔ اللہ فرماندے نے جبریل اونا دا معیار ہو رے، اونا دا انداز ہو رے، اونا دی شان ہو رے، اونا دا طریقہ کار ہو رے۔ اللہ کیویں دا طریقہ کار ہے؟ فرمایا تو موسیٰ نو کتاب دے کے آیا، ایکو جگہ تے دے کے آگے، تو داود نو زبور دے کے آئے، ایکو جگہ تے دے کے آگے۔ میرے سوڑے محمد دا شان الگ صلی اللہ علیہ وسلم، اللہ کی میں شان الگ۔ فرمایا میرا محمد غار دے اندر ہوئے تو قرآن لے کے جانے، اے مزام بازار دے اندر ہوئے تو قرآن لے کے جانے، میرا سونا محمد بدر اندر ہوئے تو قرآن لے کے جانے، سونا احد اندر ہوئے تو قرآن لے کے جانے، سونا اپنے گھر دے اندر ہوئے تو قرآن لے کے جانے۔ اللہ فرمانا کی چاندے نے اے جبریل میرے سونے محمد دا شان الگ، مقام الگ، سیرت الگ،
صورت الگ ہے، کیونکہ میرے آقا دے ممبر جیسا گھور ممبر کوئی نہیں، آقا دے مصلی جیسا اور مصلی کوئی نہیں، میرے آقا دی سیرت جیسی کسی دی سیرت نہیں۔ آقا دا چہرہ دیکھیاں لوگو، آقا دا چہرہ دیکھیاں پکھاں دور ہوندیاں۔ ایک صحابی رسول چل دے اپنے گھر دے اندر تشریف لے کے آئے، اپنی بیوی نو کہندے روٹی لے کے آؤ، بیوی کہندی روٹی کوئی نہ۔ صحابی رسول اٹھے تے مسجد نبوی دے اندر چلے جاندے نے، اتھے جا کے میرے آقا دے سامنے اپنیاں غلامانہ تے عاشقانہ نگاہاں دے نال میرے سونے محبوب دا دیدار پہ کر دے نے۔ آقا دے چہرے تے ٹکٹکی لگائیے تے گھر آ جاندے نے، دروازہ کھٹکھٹایا، بیوی نے دروازہ کھولے، ہن بیوی کہندی روٹی لے کے آواں، اے صحابی رسول کہندا کوئی نہ، بیوی کہندی بھوک لگی ہے، آندا کوئی نہ، بیوی کہندی کچھ کھا کے آئے ہو، آندا کوئی نہ، بیوی کہندی عجیب معاملہ، ہن کہندے سو بھوک لگی ہے، باہروں ہو کے آئے ہو، کہندے ہو بھوک نہیں لگی۔ صحابی رسول بول کے کہندے اندر سرور کونین ویکھ کے آقا دی عظمت آقا دی شان سن کے سبحان اللہ کہنی چاہی دیئے کہ صحابی رسول کہندے نے میں آقا دا چہرہ ویکھیا میری پکھاں دور ہو گئی۔ آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ اللہ جڑا بندہ سبحان اللہ آکھے انہ دیاں نسلاں چو حافظ قرآن پیدا کری، آکھو سبحان اللہ۔ اللہ جڑا بندہ سبحان اللہ آکھے ادیاں نسلاں چو کوئی شرابی پیدا نہ کری، آکھو سبحان اللہ۔ سرور کونین ویکھ کے ٹھر گئے نین ویکھ کے، سرور کونین ویکھ کے ٹھر گئے نین ویکھ کے، تاجاں والے تاج بھل گئے، آقا دی نالین ویکھ کے، آقا دی نالین ویکھ کے، پھر اسی بھی آکھاں گے ساڈی بھی عید ہو گئی، نانا حسین ویکھ کے، نانا حسین ویکھ کے۔ میرے معزز سامعین، میرے آقا دے اخلاق جیسا کسی دا اخلاق نہیں، میرے آقا دے کردار جیسا کسی دا کردار نہیں۔ اللہ نے ایک قرآن بھیجے جیڑا دو گتیاں دے اندر محفوظ ہے، ایک قرآن سونا مصطفیٰ بھیجے جیڑا چلدا پھلدا قرآن ہے، وہ دو سچیاں دے اندر محفوظ ہے۔ اے لوگو ایک قرآن اوے جنوں پڑھن تو پہلے پوچھنا پیندے، اے قرآن دس دے سی نہ تیرا معاملہ کیویں دے، اے قرآن کہندے مینوں پڑھ لو پتہ چل جائے گا۔ بندہ قرآن نو پڑھ دے، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، بندہ قرآن نو پڑھ دے کہندا شک کوئی نہیں۔ ہن دوسرا قرآن سونا مصطفیٰ وے، میں آقا کول پوچھیا آقا جی تسی کیویں دے ہو؟ آقا کہندے میں اپنا تعارف آپ نہیں کروانا، چلو مکے دے بازاراں دے اندر میرے آقا نے صفا دی پہاڑی تے چڑھ کے اعلان کیتا، اے لوگو میں کیویں دا؟ آقا نے اپنا تعارف
آپ نہیں کروایا بلکہ لوکاں کول پوچھئے میں کیویں دا کوئی کہندا تہانوں صادق پائے کوئی امین مندے کوئی سچا مندے کوئی اعلیٰ مندے کوئی اچھے اخلاق والا مندے میرے آقا دا اخلاق سب نالو اعلیٰ میرے آقا دا کردار سب نالو اعلیٰ اے لوگو ایسے کر کے تے میرے آقا مکے دے بازاراں دے اندر جان دے آقا مکے دے بازاراں دے وچوں گزر دے کوئی بوڑھا نظر آندا سامان اٹھا لیندے کوئی بچہ نظر آندا دستے شفقت رکھ دیندے کوئی یتیم نظر آندا سہارا بن جاندے کوئی مسکین نظر آندا او دا آسرا بن جاندے انجے بڈھی اماں مکے چو نکلی اپنا سامان گٹھڑی دے اندر سمیٹے آندی میں مکے دے اندر کوئی نہیں رہنا ایک محمد نامی شخص آئے صلی اللہ علیہ وسلم جڑا لوکانوں کہندے میں اللہ دا آخری رسول لوکانوں اپنے تابع کر لیندے میرے آقا کو تنگ آ کے اے بڈھی اماں اپنا سامان لے کے مکے چو باہر جان دا سوچن دئیے ان سوچن دئی چونک دے اندر کھڑیے کولو سردار بھی گزر رہے نے نوجوان بھی گزر رہے نے کوئی سامان نہیں رکھواندا ادھروں میرے آقا اپنا نورانی چہرہ لے کے مکے دے چونک دے اندر آندے نے تے بڈھی اماں آقا نو ویکھ کے کہندی ہے میں تاں کر دی سا تیرا انتظار سونیا میں تاں کر دی سا تیرا انتظار سونیا میں تاں کر دی سا تیرا انتظار سونیا ایو سر تے رکھا دے مینوں بھار سونیا مینو بھار سونے آقا کہندے نے غم نہ کر تینوں میں پہنچاواں گا آقا بڈھی اماں نو پوچھ دے نے دس نی اے امڑی تو کتھے جانا ہے دس نی اے امڑی تو کتھے جانا ہے اس بار نو تو سر اتے کیویں چانا ہے اماں رو کے کہندی ہے ایتھے ہو رہے نے لوکی جادو دا شکار سونیا ایتھے ہو رہے نے لوکی جادو دا شکار سونیا اس واسطے میں چلی شہروں بار سونیا شہروں بار سونیا آقا کہندے نے غم نہ کر تینوں میں پہنچاواں گا غم نہ کر تینوں میں پہنچاواں گا جس جگہ اتے جانا ہی میں تینوں چھڈ کے آواں گا میں تینوں چھڈ کے آواں گا میرے معزز سامعین دسن دا مقصد کی ہے میرے آقا دا اخلاق سب نالو اعلیٰ جنہاں نے آقا دا اخلاق پڑھیا انہاں اپنا اخلاق بہتر کیتا جنہاں نے آقا دا کردار پڑھیا انہاں اپنا کردار بہتر کیتا اس امت واسطے میرے آقا نے کیڑا غم برداشت نہیں کیتا اس امت واسطے میرے آقا نے کیڑی پریشانی برداشت نہیں کی تھی اس امت واسطے اے لوگو میرے آقا نے نبوت دا اعلان کیتے بیٹیاں نو طلاقاں دے دتیاں گئیاں میرے آقا نے نبوت دا اعلان کیتے رستے دے اندر کنڈے بچھائے جا رہے نے میرے آقا نے نبوت دا اعلان کیتے آقا تے پتھر برسائے جا رہے نے میرے آقا نے نبوت دا اعلان کیتے ظالماں میرے آقا نو گالیاں نے کھالیاں اتھوں تک بس نہیں آقا سہنے بیت اللہ دے اندر نماز پہ پڑھ دینے آقا سجدے دی حالت دے اندر نے انہا ظالماں میرے آقا دی گردن دے اوپر اوجری رکھ دیتی ہے آقا دی گردن تے اوجری رکھی ہے گل پہنچ دی سیدہ فاطمہ تک گل پہنچی نا
سیدہ فاطمہ چل دیاں دو تیزی دے قدم چل دیاں صحن بیت اللہ دے اندر آندیاں نے چھوٹی جی عمر چھوٹے چھوٹے ہاتھ نے سیدہ فاطمہ اپنے ہاتھاں دے نال اپنے بابے دی گردن تو جری اتار دیے نالے محبت بھرے جملے بول دیے نالے محبت بھرے الفاظ بول دیے آندی ہے بابا کیوں اس امت دی خاطر اپنے رستے دے اندر کنڈے برداشت کر دیو کیوں اس امت دی خاطر اے بابا کیوں اس امت دی خاطر اتنے دکھ برداشت پہ کر دیو فاطمہ دیاں اکھیاں دے اندر آنسو نے تے اپنے بابے نو کہہ رہی ہے بابا اے لوگ تو ہاڈے تے ظلم پہ کر دینے اے لوگ تو ہاڈے تے زیادتی پہ کر دینے بابا گھرے آہو نا زینب نو آکھو اللہ کر لئیے زینب منیں گی بابا ام کلثوم نو آکھو نا وہ بھی منیں گی بابا رقیہ نو آکھو نا وہ بھی منیں گی بابا مجھ فاطمہ نو آکھو اللہ تو علاوہ الہ کوئی نہیں اے فاطمہ منیں گی پر بابا اس امت دا کیوں سوچ دیو اس امت دی فکر کیوں کر دیو اس امت نے فاطمہ کہندی ہوئے گی بابا رمضان آوے اس امت نے تو آنو یاد نہیں کرنا پاویں قیام دے اندر ہون اے نا تو آنو یاد نہیں کرنا میرے معزز سامعین اپنے گریبان دے اندر نظر دوڑاؤ نا کیا سانو خوشیاں دے آقا یاد نے کیا سانو غمیاں دے آقا یاد نے کیا سانو چلن پھرن لگیاں آقا یاد نے کیا پہنن لگیاں آقا یاد نے کیا بولن لگیاں آقا یاد نے اے لوگو جس امت دی خاطر آقا غم پہ برداشت کر دینے جس امت دی خاطر میرے آقا نے سمیہ دے پیٹ دے اندر نیدہ برداشت کی تھے اپنیاں صحابیات دیاں اکھیاں دے اندر سرمے دانیاں برداشت کی دیاں اے لوگو اللہ کہندے قرآن پڑھو نا میں قرآن پڑھ داواں مینوں پہلے پارے دے اندر نظر اے آندے اللہ سونے نبی دی شان بیان کر دینے مینوں دوسرے پارے دے اندر آقا دی عظمت پہ نظر آندی ہے اے مینوں تیسرے پارے دے اندر آقا دی شان نظر آندی ہے میں اللہ نو پوچھنا چاہنا مالکا تو سونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت شان مقام کتنا بیان کیتے اللہ کہندے نے 23 سالہ دور نبوت اٹھاؤ میرے سونے محمد دی شان عظمت ایوے میں 30 پارے قرآن بھیجے انہا 30 پاریاں دے اندر میرے آقا دی عظمت میرے آقا دا شان میرے آقا دا مقام میرے آقا دی رفعت میرے آقا دے بلندی درجات حضرات آئیے اگر نماز نو اٹھائیے نماز عظمت سونے مصطفیٰ دیئے اگر اذان اٹھائیے اذان شان سونے مصطفیٰ دیئے حضرات دنیا دے اندر کوئی ایسا خطہ نہیں کوئی ایسا خطہ نہیں کوئی ایسی جگہ نہیں کہ جس جگہ دے اوپر میرے سونے مصطفیٰ دا تذکرہ نہ ہندہ ہوئے حضرات کوئی سیکنڈ کوئی منٹ ایسا نہیں کہ جس منٹ دے اندر میرے سونے مصطفیٰ دا تذکرہ نہ ہندہ ہوئے 23 سالہ دور نبوت دے اندر اگر عظمت شان اللہ بیان کر رہے ہیں سونے مصطفیٰ دی کر رہے ہیں آقا دے جان تو بعد 1400 سال گزر گئے ایک سیکنڈ ایسا نہیں جب آقا تے درود نہ پڑھیا جا رہا ہوئے لوگ نہ پڑھن اللہ آسمانہ تو خود کہندے نہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اے تسی پڑھو یا نہ پڑھو میرا سونا اللہ درود پڑھ دے فرشتے درود پڑھ دے نہیں کوئی ایک سیکنڈ ایسا نہیں جب تک آقا دی عظمت اور شان بیان نہ کیتی جا رہی ہوئے حضرات آئیے اے تے اللہ دی محبت سونے مصطفیٰ دے نال کہ سونے مصطفیٰ دا تذکرہ ہر جگہ موجود ہے لیکن میں سونے مصطفیٰ کو پوچھنا چاہنا کہ سونے ہم تو ہاڈا کی کردار ہے تسی پہ کی کر دے ہو حضرات آئیے میں آقا دی فجر اٹھانا میں اس امت دے واسطے جنت منگ دے نظر آن دے
میں نبی پاک علیہ السلام دی ظہر اٹھاواں، عشاء اٹھاواں، تہجد اٹھاواں، قدمہ دے اندر سوزش فقط اس امت واسطے. تو اے امت بھی ویکھے نا میں نبی پاک علیہ السلام نال کتنیاں کو وفاواں کیتیاں. اس امت دیاں نبی پاک علیہ السلام دے نال کتنیاں محبتاں نے. ایک پاسے نبی پاک علیہ السلام دا فرمان آ جائے، اے امت آقا دے فرمان نو چھوڑ دیندی ہے، فوراً اپنیاں خوشیاں، اپنیاں غمیاں اور اپنے عزیز اقارب، اپنے رشتہ داریاں نبھانا شروع کر دیندی ہے. حضرات آئیے قرآن دے اندر شان نبی پاک علیہ السلام دی، احادیث دے اندر عظمت نبی پاک علیہ السلام دی. لیکن 23 سالہ دور نبوت اگر اٹھایا جائے، میرے آقا نے اگر اللہ دے کولوں کو جو منگے ہے فقط اس امت واسطے جنت منگی. اللہ نے کیا سونے ہیں دو دعاواں اللہ قبول کر دینے، دعا کرو یا دنیا تے رہنے، یا ایک دعا نبی پاک علیہ السلام نے بچا کے رکھی، مالکہ کل قیامت دے دن میں اس امت واسطے تیرے کلو بخشش دی دعا کرنا. دنیا تے بھی رہندے ہیں اگر نبی پاک علیہ السلام نے بخشش دی دعا منگی تے اس امت دی، اور کل قیامت دے دن بھی اللہ دے کولو اگر بخشش دی دعا مانگ رہے نے فقط اس امت واسطے. سیدہ فاطمہ کہندیاں ہونگیاں بابا کیوں اس امت دے پیچھے لگے ہو کہ جڑی تواڈے نال پیار نہیں کر دی، محبت نہیں کر دی، الفت نہیں کر دی، جنہاں نے تانوں خوشیاں غمیاں تے یاد نہیں کر دے، اس امت واسطے اتنے غم اور اتنے دکھ برداشت پہ کر دے ہو. حضرات آئیے اتھے ہی بس نہیں، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام آقا دی عظمت آقا دی شان کیے. اہل علم کہندے آقا دی چٹائی اگے دری کیڑی چیز ہے، آقا دی چٹائی اگے دری کیڑی چیز ہے، حبشی بلال اگے پری کیڑی چیز ہے، آنکھوں وے ایمان والی پھر پتہ لگ دے طیبہ دے نظارے اگے مری کیڑی چیز ہے. لوکی کہندے نے اسی مری جانا ہے، اسی نران کگان جانا ہے. میں کہنا جڑا بندہ مدینے چلے جاوے وہ دنیا دیاں ساریاں جگہ ہی بھول جاندا ہے. مالک کائنات نے فرمایا جڑا بندہ سبحان اللہ کہندا ہے میں جنت دے اندر ایک درخت لگانا اس بندے واسطے. وہ درخت ایسا ہے کہ اگر تیز سوار گھوڑا بھی اودے قریب بھاگے تو اس دے سائے نو ختم نہیں کر سکدا. اور میں اپنی محبت دے اندر کہا کرنا کہ مالک کائنات ایسا درخت لگان گے کہ جس درخت دے بعد اسی جدو جنت دے اندر جانے تے اسی درخت دے اوپر اللہ پھل لگان گے اور اسی جو ہے جنت دے اندر پھل کھاواں گے. لہذا کوئی ایسی سبحان اللہ کہو کہ تو انو یقین ہوئے کہ جنت دے اندر جڑے پھل لگ رہے نے وہ بڑے آلہ لگ رہے نے. کوئی بندہ سوچے میری سبحان اللہ ایڈا خلوص نال سبحان اللہ بندہ کہے کہ یار اس سبحان اللہ دی وجہ تو جنت دے اندر جو ہے مینگو دا پھل لگ جائے گا، بنینا دا پھل لگ جائے گا، ہے سنگترے دا جویں دی تواڈی دی سبحان اللہ مینوں لگدا تواڈیاں ککراں تے ٹالیاں ہی لگنیاں. اے نہ ہوے جنت جا کے بھی مسواکاں ہی کردے رہو، کم از کم نبی دی شان آئے سبحان اللہ تے دلوں آکھیا کرو. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود پڑھنے، کیوں اس نبی تے درود پڑھنے. اے لوگو اللہ نے بڑا آلہ نبی دیتے، پیارا نبی دیتے، سونا نبی دیتے. تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے لینے انار تیرے واسطے، کیلا کری چھال دا تیار تیرے واسطے، مکھیاں بناندیاں نشید تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے. کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دے لال جا رسول تیرے واسطے.
آمینہ دے لال جا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی احسان کردگار دا کروڑا نالو چنگائی احسان کردگار دا پھر یودا بندیا تو شکر نہیں گزار دا اے لوگو اللہ نے قرآن بھیجے اس قرآن دے اندر بھی شان میرے سونے مصطفیٰ دی ایک سونا مصطفیٰ بھیجے اے لوگو میرے نبی دی عظمت کیا ہے میرے نبی دا شان کیا ہے میرے نبی دی رفعت بلندی درجات کی نے اللہ آسمانہ تو قرآن پہ بھیج دے نال کہندے انا نحنو نزلنا الذکر و انا لہو لحافظون اللہ آسمانہ تو قرآن بھیج رہے اللہ کہندہ میرا ذکر ہے میری کتاب ہے میرا کلام ہے میں آسمانہ تو بھیجدا پیاواں فرمایا میں دی حفاظت کرانگا اے لوگو جڑا آسمانہ تو نیچے آوے جڑا آسمانہ تو اتاریا جاوے انہوں قرآن کہندے نے جڑا آسمانہ تو نیچے آوے جدے بارے اللہ کہنے انا نحنو نزلنا الذکر و انا لہو لحافظون میں قرآن بھیجے میں کلام بھیجے میں ذکر بھیجے میں ایدی حفاظت کرنی چاہنا اے لوگو جڑا آسمانہ تو نیچے آوے انہوں قرآن کہندے نے قرآن دے اندر اللہ کہندے نے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ میں زمین تو آسمانہ تک سوڑے مصطفیٰ دا ذکر بلند کیتے جڑا آسمانہ تو نیچے آوے انہوں قرآن کہندے نے جڑا زمین تو آسمانہ تک جاوے انہوں سوڑا مصطفیٰ کہندے نے صلی اللہ علیہ وسلم اے لوگو میرے نبی دی عظمت ایوے میرے نبی دی شان ایوے میں تہانوں قرآن دے وچوں سوڑے مصطفیٰ دی عظمت دے شان سنائی میں ہن آقا دا ایک فرمان تساں احباب دے سامنے رکھنا چاہنا عبادات دی قبولیت دا ذریعہ نماز دی قبولیت دا ذریعہ اپنی بات نو اپنی تمہید نل ملانا چاہنا میرے آقا نے فرمائے اے لوگو جڑا بندہ رمضان نو قبول کروانا چاہندے وہ اللہ کو توبہ کر لوے ان جڑا بندہ غیر رمضان دے اندر اپنیاں عبادات قبول کروانا چاہندے اس بندے نو کرنا کی پوے گا اس بندے نے عمل کیڑا کرنا ہے فرمایا لا یحل لمسلم ان یہجر اخاہ فوق سلاسل یالن فرمایا کسے مسلمان واسطے جائز نہیں کہ اپنے مسلمان بھائی نو 3 راتاں تو زیادہ بلانا چھوڑ دوے اپنے مسلمان بھائیاں دے نال نہ بولے اپنے مسلمان بھائیاں نال ناراضگی رکھے اے لوگو اگر چاندے ہو نماز قبول ہووے اس سونے مصطفیٰ دے دکھاں نو ویکھو او آندہ کیے لڑو نہ لڑائی نہ کرو سلو دا پیغام بھیجو آپس دے اندر محبتہ نال رہو آپس دے اندر پیار نال رہو آپس دے اندر لڑائیاں نہ کرو میرے آقا نے فرمائے جیڑا بندہ اپنے مسلمان بھائی نال لڑ دے اپنی مسلمان بہن نال لڑ دے فرمایا او دی نماز قبول کوئی نہیں او دا روزہ قبول کوئی نہیں او دی عبادات قبول کوئی نہیں او دے حج قبول کوئی نہیں او دا روزہ قبول کوئی نہیں اے لوگو اگر عبادات قبول کروانا چاہندے ہو میرے آقا دا ایک فرمان من لو میرے آقا دی ایک بات من لو کہ جڑا سونا مصطفیٰ اگر غاراں دے اندر امت واسطے اگر بازاراں دے اندر امت واسطے اے لوگو او تے او نبی ہے جس نبی دے چہرے دے اوپر اللہ مکھی
مکھی دا بیٹھنا برداشت نہیں کردا اس نبی دیاں اکھیاں دے اندر آنسو اس امت واسطے او تے او نبی ہے جس نبی دے چہرے دے اوپر اللہ مکھی دا بیٹھنا برداشت نہیں کردا اس نبی دے چہرے دے اوپر اگر خون پیا نظر آ رہے آقا نے دندان شہید کروائے اس امت واسطے بلال نو تتیاں ریٹاں تے لیٹیا دیکھے آؤ اس امت واسطے میرے آقا نے غم برداشت کیتے اس امت واسطے میرے آقا دیاں بیٹیاں نو طلاقاں ہوئیاں آقا برداشت کیتے اس امت واسطے اے لوگو کیسا منظر ہوئے گا جدو زینب مکیوں چلی آقا نو مدینے ملن واسطے راستے دے اندر ظالمان نیزہ مار کے زینب دے پیٹ دا حمل وضع کر دیتا زینب کٹیا بڑیا جسم لے کے مدینے دی سرزمین تے آئینا آقا نے اپنے سینے تے زینب دا سر رکھے اکھیاں دے اندر آنسو نے اے لوگو زینب دے پیٹ دے اندر نیدہ برداشت کیتے آقا نے اس امت واسے اس امت واسے اے لوگو میں تے کہا کردم آقا زینب دا لاشا لے کے جدو اپنے گھرے گے ہونگے فاطمہ بے کے کمدی ہوئے گی بابا میں کہا کر دی سا اس امت نے وفا نہیں کرنی اس امت نے تو ہاڑی گل نہیں مننی اج زینب دا لاشا بھی ہتھاں تے چکے لے کے آئے ہو اس تو پہلے آقا رقیہ نو قبرستان دے اندر دفنا کے آئے وہ غم تے غم نے اس امت واسطے پریشانی تے پریشانی ہے اس امت واسے اتے دنیا دا معاملے میرے آقا دی دنیا دے اندر اس امت واسے اتنی تڑپ دنیا دے اندر اس امت واسے میرے آقا اتنے غم زدہ اور پریشان نے اتھی بس نہیں کل قیامت دا دن ہوئے گا جدو نفسا نفسی دا عالم ہوئے گا کوئی گل نہیں سنے گا کوئی قریب نہیں آئے گا لوگ آدم کل جان گے نہیں جان گے نال لوگ موسیٰ تے عیسیٰ دے کول جان گے لوگ اسماعیل تے خلیل اللہ دے کول جان گے کوئی کم نہیں آئے گا اتھے بھی اگر کم آئے گا آمینہ دا لال آئے گا لیکن آمینہ دا لال ادو کم آئے گا جدو آقا دی گل منو گے لا یحلو لمسلم ان یحجر اخاہو فوق ثلاث لیال آقا فرماندے نے 3 راتاں تو زیادہ جیڑا بندہ اپنے مسلمان بھائی نو بلانا چھوڑ دوے اس بندے دی کوئی عبادت قبول نہیں ایسے بندے دی کوئی عبادت قبول نہیں کہ جڑا بندہ اپنے مسلمان بھائی نو 3 راتاں تو زیادہ بلانا چھوڑ دیندے میں تو ہاڑے سامنے نبی پاک علیہ السلام دی شان عظمت بیان کی تھی کہ جس طرح مالک کائنات نے قرآن نو بھیجے اسی طرح سونے مصطفیٰ نو بھیجے اور ایک چیز ذہن دے اندر رکھے آجے 3 ایک قرآن ایک رمضان اور ایک سونا مصطفیٰ من ذا الذی یشفع عندہ الا باذنہ جدو اللہ دی سفارش دا دروازہ کھلے گا یا سونا مصطفیٰ سفارش کرے گا یا رمضان کرے گا یا قرآن کرے گا حضرات آئیے رمضان تو اسی گزار چکے جس طرح دا گزرے ہے لیکن آج اگر اسی سونے مصطفیٰ نال پیار کریے آقا دی سیرت نال آقا دی صورت نال آقا دی بات منیے قرآن پڑھیے تو ساڑی زندگی بہتر ہے اگر نہ پڑھے کل قیامت دے دن اللہ دی قسم آقا نے کہنا سحکن سحکن لیمن غیر آبادی انہوں میرے تو دور کر دیتا جائے خذوہ فغلو ثم الجحیم صلو اللہ کہنگے پکڑو زنجیرن الجکڑو اور جہنم دے اندر پھینک دو حضرات آج غور کیجئے چھوٹے چھوٹے خون اتنے گرم نے کہ ماں باپ نال کوئی ناراض ہے کوئی بہن بھائیاں نال ناراض ہے کوئی عزیز اقربا نال ناراض ہے کوئی رشتہ داراں نال ناراض ہے وہ آقا دی سیرت مندے ہو آقا دی بات کیوں نہیں مندے آقا دا اخلاق مندے ہو بات کیوں نہیں مندے میرے آقا دی صورت مندے ہو بات کیوں نہیں مندے
میں زیادہ لمیاں چوڑیاں گلاں تساں احباب دے سامنے نہیں لے کے آیا، فقط ایک بات ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا لڑو نہ، لیکن ہر قدم تے اج لڑائیے، ہر گھر دے اندر لڑائیے، ہر محلے دے اندر لڑائیے، ہر قبیلے دے اندر لڑائیے، ہر بستی دے اندر لڑائیے، ہر علاقے دے اندر لڑائیے۔ حضرات میرے آقا دی عظمت، میرے آقا دی شان، میرے آقا دا مقام تسی احباب بھول گئے ہو کہ نبی پاک علیہ السلام نے فرمایا لا یحل لمسلم ان یجر اخاه فوق ثلاث لیال۔ مینوں سمجھ نہیں آندی، لوگاں نے ہتھاں دے اندر تسبیحاں پکڑیاں نے، 5 وقت دیاں با جماعت نمازاں نے، لیکن بہن بھرا عزیز و اقارب نال ناراض نے اور سمجھدے نے ساڈی عبادت قبول ہو جانی ہے۔ نبی پاک علیہ السلام جناب محمد درود پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آقا نے فرمایا ایک بندہ زمین تو لے کے آسمانہ تک نیکیاں دا پہاڑ لے کے آئے گا، اللہ کہنے گے جنت دے اندر چلا جا، لیکن اچانک ایک بندہ کہے گا اللہ اس بندے نے دنیا دے اندر مینوں ناراض کیتا سی، اللہ فرمان گے چل نیکیاں لے اے دیاں اور تو چلا جا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی بندہ آئے گا اللہ نے مینوں گالی نکالی، میرے نال ناراض سی، میرے نال بولدا نہیں سی، نبی پاک علیہ السلام نے فرمایا زمین تو لے کے آسمانہ تلک ساریاں نیکیاں جڑیاں نے اس بندے دیاں لوکاں دے اندر تقسیم کر دیتی جان گیاں اور اس بندے نو پکڑ کر کے جہنم دے اندر سوڑ دیتا جائے گا۔ یہ تو ساڑیاں عبادات قبول کوئی نہیں، پھر کی مسئلہ ہے کہ اتنے لمبے وظیفے اور اتنے لمبے سجدے، صرف ایک فون کال نہیں ہوندی اپنے عزیز اقربا بہن بھائیاں نو، اور تو سمجھدا ہے کہ میری عزت نفس چلی جائے گی، میری غیرت نو گوارا نہیں، میں بڑا میں فلاں۔ حضرات اگر میں آقا دی سیرت بیان کرنی شروع کراں، صلح حدیبیہ دا واقعہ تساں احباب دے سامنے رکھاں، میرے نبی پاک علیہ السلام نے اپنا نام اور جس محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی خاطر میرے آقا نے اتنے ظلم دکھ مصیبتاں برداشت کی تیاں، میرے آقا نے اپنے ہتھاں دے نال اپنا نام محمد رسول اللہ ختم کیتا صرف صلح دی خاطر۔ اے آقا اپنا نام مٹا سکدے نے، تو اپنی انا تکبر غرور نہیں مٹا سکدا۔ اللہ دی قسم کل قیامت دا دن ہوئے گا، کروڑاں تے ارباں دا مجمع ہوئے گا، لیکن اوتھے بھی اگر کام مان گے میرے سونے مصطفیٰ کام مان گے، لیکن اونا دے کام مان گے جنہاں نے آقا دی بات نو منیا ہویا۔ کل قیامت دا دن گناہگار جو محشر کو فریاد کریں گے، گناہگار جو محشر کو فریاد کریں گے، گناہگار جو محشر کو فریاد کریں گے، آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے۔ آقا دی عظمت شان مینوں لگدا ہے یہاں تسی مطلب بہت ہی سن لئیے تے یہاں تانوں سمجھ نہیں آ رہی۔ کل قیامت دا دن ہوئے گا، کروڑاں تے ارباں دا مجمع ہوئے گا، کوئی نبی گل نہیں سنے گا، انج کروڑاں تے ارباں دے مجمع نو چیر دے، انج میرے سونے مصطفیٰ آن گے اور اپنی زبان چو کہہ رہے ہونے گے، گناہگار جو محشر کو فریاد کریں گے، گناہگار جو محشر کو فریاد کریں گے، آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے، آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے۔ یہ جملہ بڑی توجہ نال سننا والے کہ سر سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں، سر سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں، پھر وہ امت کی بخشش کا اظہار کریں گے، پھر وہ امت کی بخشش کا اظہار کریں گے۔ آقا دی اتنی ضد وے کہ آقا دی اتنی محبت وے کہ اللہ کہنے گے سنا دو سنا دو سنا دو سنا دو سنا دو سنا دو اے منجدار سنا دو سنا دو سنا دو اے منجدار سنا دو، ہوگا وہی ہوگا جو آج میرے یار کہیں گے،
ہوگا وہی ہوگا جو آج میرے یار کہیں گے کل قیامت دا دن ہوئے گا کیسا منظر ہوئے گا اللہ کہیں گے سونے آج قیامت دا دن میں کسے دی نہیں مننی تیری مننی ہے منزل الذی یشفع عندہ الا باذنہ اللہ دی سفارش دا دروازہ کھلے گا اللہ کہیں گے سونے کہ رب نے کرم دی چھاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے کل قیامت دا دن ہوئے گا آقا فرماندے نے کوئی بندہ پیروں تک پسینے دے اندر کوئی گٹیاں تک کوئی گوڈیاں تک مختلف شکلاں لوگ پسینے دے اندر ڈبے ہونگے گرمی اتنی ہوئے گی کہ رحمت دی چھاں ادوں ہوئے گی جدوں میرا سونا مصطفیٰ آکھے گا کہ رب نے کرم دی چھاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم آقا ہاں کرنی ہے جس دم آقا ہاں کرنی ہے ربا بخش دے اے امت میری ربا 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 بخش دے اے امت میری اگلی گل میں تا کرنی ہے اگلی گل میں تا کرنی ہے جس دم آقا ہاں کرنی اور اللہ کہنے گے سونے تیری منی گئی ہے چنا نال ستارے لے جا چنا نال ستارے لے جاؤ کر کے آپ نتارے لے جاؤ کر کے آپ نتارے لے جاؤ اسا تا تیری موڑنی نہیں اے کو جے کملے سارے لے جاؤ اللہ کہنے گے سونے اسی تیری کوئی نہیں موڑنی انہاں سارے انہوں جنت دے اندر لے جا حضرات آئیے جنت دے اندر او بندہ جائے گا جڑا آقا دی بات ماندہ ہویا حضرات جڑا بندہ رمضان گزارے اور اللہ دے کولو توبہ نہ کرے اس بندے دے رمضان دا کوئی فائدہ نہیں جڑا بندہ زندگی گزارے اور اپنے عزیز اقارب دے نال ناراض روے ایسے بندے دی زندگی دا اور عبادات دا کوئی فائدہ نہیں اللہ دے کولو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوان الحمدللہ رب العالمین بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں ہوں بندہ تیرا تو ہے مالک میرا یا الہی تیرے در پہ کھڑا ہوں سوالی تو نے پانی میں مچھلی کو پالا تو نے پتھر سے کیڑا نکالا یا الہی تیرے در پہ کھڑا
جس کو چاہے گداگر بنا دے، جس کو چاہے تو تخت پر بٹھا دے، جس کو چاہے گداگر بنا دے، جس کو چاہے تو تخت پر بٹھا دے۔ یا الہی تیرے در پہ کھڑا ہوں سوالی،